كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر سوہنی سوہنی تیری ہر ادا سونیا سوہنی سوہنی تیری ہر ادا سونیا جس تے پہ گئی تیری ایک زیا سونیا سوہنی سوہنی تیری ہر ادا سونیا کتنی پیاریاں ادامہ میرے مصطفیٰ علیہ السلام دیا توجہ کرے تو جو کرے دارے ہو سب ہے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ دوبارہ پھر پڑھو سبحان اللہ تو جو کرے دارے ہو سب ہے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ کوئی شک نہ شبہ رب دے فرمان وچ کوئی شک نہ شبہ تیرے قرآن وچ اللہ سوہنا کہے والضحیٰ سونیا سوہنی سوہنی تیری ہر ادا سونیا اگلا مصرع قابل غور جنہ نے آقا کائنات دی غلامی اختیار کیتی نا دنیاوی عزت انہاں دی کر دی قیامت تک انہاں دی عزت قائم رہے گی اور قیامت والے دن بھی انہاں دا مقام اور شان اور مرتبہ بلند ہوئے گا اس واسطے سے میں کہنا چاہنا دوروں چل کے جو تیرے قریب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے دوروں چل کے حبشہ تو چل کے بلال آیا کالے جے رنگ دا غلام بنیا تے چل دے زمین تے قدماں دی آواز عرش بری تے جنتاں دے اندر جاندی اس واسطے میں کہنا چاہنا دوروں چل کے جو تیرے قریب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے جسم شرمے ہوئے چمڑیاں لتھ گئے جسم شرمے ہوئے چمڑیاں لتھ گئی او من سزا والیاں بن سزا سونیاں سوہنی سوہنی تیری ہر ادا سونیاں سوہنی سوہنی تیری ہر ادا سونیاں آخری مصرع قابل غور تینوں پلکاں دے اوپر بلایا گیا تینوں ساقیے کو سر بنایا گیا تینوں عرشاں دے اوپر بلایا گیا تینوں ساقیے کو سر بنایا گیا توفہ نمازاں دا تینوں عطایا گیا توفہ نمازاں دا تھانوں عطایا گیا
تینو نوری بھی کہ مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا جس تے پہ گئی تیری ایک ضیا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا